السلام علیکم۔ اچھا، شہید دی جیہڑی موت آ نا، ایہہ قوم دی حیات آ۔ فیصل آباد پولیس دا اک ہور جوان جیہڑا فرض ادا کردیاں ہویاں ملک دے اپر قربان ہو گیا۔ ڈرائیور کانسٹیبل ہیگا جی افتخار۔ ایہناں نے کالعدم تحریک لبیک دا جیہڑا کارکن سیگا یا اوہناں دا کوئی بندہ سیگا، ساڈے ذرائع دا ایہہ کہنا وا، لیکن پولیس ذرائع دا ایہی کہنا کہ نامعلوم بندیاں دی فائرنگ دے نال ایہہ کانسٹیبل افتخار جیہڑا شہید ہویا تے علی رضا زخمی ہویا۔ ایہناں نے تھانہ سٹی سمندری دا علاقہ ہیگا سی 140 موڑ، اوتھے ملزمان دی گرفتاری واسطے چھاپا ماریا۔ اوہناں نے اگوں فائرنگ کر دتی۔ فائرنگ دے نتیجے دے وچ افتخار نامی جیہڑا ڈرائیور کانسٹیبل سیگا، ایہہ شہید ہو گیا۔ ساڈے ذرائع دا کہنا کہ ملزم آصف سیگا، جیہدا تعلق جیہڑا وا کالعدم تحریک لبیک دے نال سیگا۔ اوہدی گرفتاری واسطے چھاپا ماریا گیا، اوہنے اگوں فائرنگ کر دتی۔ نہ صرف فائرنگ کر کے ایس کانسٹیبل نوں شہید کیتا، بلکہ ساڈے کول اک ایسا اعلان وی آیا وا، اوہنے بعد دے وچ مسجد دے وچ اعلان وی کیتا جا کے، یا سپیکر دے وچ اعلان کیتا کہ جیہڑا ایتھوں آ کے جیہڑی شہید دی ڈیڈ باڈی چکے گا، اوہنوں ایہہ کر دیواں گا، وہ کر دیواں گا۔ جو وی اعلان، اوہ اعلان وی ساڈے کول ہیگا وا۔ لیکن سی پی او فیصل آباد صاحبزادہ عمر بلال نے فوری طور تے ایہتے نوٹس لیندیاں ہویاں اوتھے دے جیہڑے ایس پی صدر ڈویژن نیں طاہر کھچی، ڈی ایس پی صدر سرکل آفتاب تے باقی جنے وی ایس ایچ او سیگے، اوہناں ساریاں نوں، ایلیٹ دی نفری جیہڑی سی، اوہنوں موقعے تے بھیجیا اور کہیا کہ ملزم نوں فوری طور تے گرفتار کیتا جاوے۔ ساڈے ذرائع دا ایہہ کہنا وا کہ پولیس مقابلے دے وچ جیہڑا ملزم آصف سیگا، اوہ وی جاں بحق ہو گیا وا، اوہ وی ہلاک ہو گیا وا۔ پولیس ذرائع توں ہلے اس گل دی تصدیق نہیں ہوئی، لیکن ساڈے ذرائع دا ایہہ کہنا وا کہ آصف نامی جیہڑا ملزم سیگا، ایہہ پہلے آرمی دے وچ ہوندا سیگا، اوتھوں بھج کے آیا ہویا سیگا، آرمی وی چھڈ کے آیا ہویا سیگا۔ اوس توں بعد کالعدم تحریک لبیک دے نال ایہدی وابستگی ہو گئی تے اوہدے نال ایہہ کم کرن لگ گیا۔ اج اس بندے نے آ کے ایہہ سارا کم کیتا۔ ایتھوں تسیں اندازہ لا لینا کہ ایہہ جماعتاں یا ایہناں دے کارکن کس حد تک خطرناک ہو گئے نیں۔ ایہنے نہ صرف اک کانسٹیبل نوں شہید کیتا، بلکہ سپیکر دے وچ جا کے اعلان وی کیتا۔ اوہ اعلان اسیں تہانوں سنوا تاں نہیں سکدے، لیکن اعلان تسیں کمنٹ سیکشن دے وچ ساڈے کول منگ ضرور سکدے او۔ اسیں تہانوں ان باکس کر سکدے آں، اسیں تہانوں واٹس ایپ کر دیندے آں کہ اوہ اعلان دے وچ بھائی صاحب جیہڑے ہن ہلاک ہو گئے نیں، اوہ کی کہہ رہے نیں۔ بہت شکریہ۔